اللہ کریم ارشاد فرماتا ہے وَقَضَىٰ رَبُّكَ أَن لَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ کا قرآن فرماتا ہے تو ہر رب نے فیصلہ کر چھڑیا ہے کہ اللہ تو علاوہ کسی اور بندے دی عبادت نہیں کرنی، وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اور اپنے ماپیاں دے نال چنگا سلوک کریا جے، ماں پیو دے نال میٹھا سلوک کریا جے، ماں پیو دے نال اچھا وقت گزاریا جے۔ اچھا قرآن دا نا اسلوب سمجھیا جے، قرآن میں جد رب تعالیٰ دو حکم اکٹھے ارشاد فرمائے نا، اے مسئلہ ساڑھے قبلہ علامہ عثمان صاحب بھی اس چیزوں جان دینے، قرآن کا اسلوب ہے وہ صاحب تفسیر بیضاوی نے بھی لکھا ہے کہ جد قرآن میں دو حکم اکٹھے آ جان، ایک تے عمل کریے دوجا چھڑ دیئے قبول دو ہی نہیں ہوندے، پہلے تے عمل کریے دوجا چھڑ دیئے قبول اے بھی نہیں، دوجے تے عمل کریے پہلا چھڑ دیئے قبول اے بھی نہیں۔ میں کہا رب کا قرآن دسنا کی چاہتا ہے؟ رب نے فرمایا بندے ساری عمر میری عبادت کی تھی تے والدین ناراض کرتا رہا، قبول اے بھی نہیں، تے ساری عمر ماں باپ نو راضی کیتا لیکن میری عبادت نہ کی تھی، قبول اے بھی نہیں، تے مولا قبول کہہ رہی ہے، فرمایا سر سجدے سے ایتھے جھکاتا جا، ماں پیو دے ہاتھ چومتا جا، بخشنا میرا کام ہے، جنت دینا سونے رب دا کام ہے۔ سامعین محترم ایک گل سمجھا جائے، والدین دی خدمت، والدین دی تعظیم کرنا گویا انجی ہے کہ جمیں رب دی عبادت تو بعد سب تو بڑا کام ہی ہے۔ لیکن ایک گل یار بڑی دکھ دیندی ہے، ساڑھے معاشرے وچ نا سب تو وڈی ڈنڈی جڑی بچی ہو پیو نوں بچی، انج ہے نہیں ہے؟ ابا گڈی لے کے آئے 1,40,000 ابے نے لائے، ہونڈا ابے نے لے کے دیتے، تے ابے دے سامنے سٹیٹ انسلٹ سامنے کھلو کے بندہ آندہ یہ سب میری ماں کی دعا ہے۔ میں کہا 10 ماں 1,40,000 جہیز وچ لے کے آئی ہیں، ابے نے دہاڑیاں لا کے کمایا، توجہ کرے آ جائے، ابے نے 15 لاکھ دا کیری ڈبا لے دیتا، کوئی 20 لاکھ دی گڈی لے دیتی، تو پیچھے بڑے شیشے تے لکھیا یہ سب میری ماں کی دعا ہے، ماں کی دعا جنت کی ہوا۔ اور میں کہا جنت دی ہوا تیرا ابا ہی گھر لے کے آیا سی، کوئی ابے تے جنت دی ہوا نہیں سی نہ آ گئی، کوئی اماں نہیں کمائے تے نہیں نا، ابا کمائے تے ابے دے سامنے کھلو کے آکے یہ جی سارا کچھ ماں دے صدقے وچ لبا ہے، میں کہا ماں کی دے صدقے وچ لبی ہے، یہ جی ساری جنت ماں دے قدمہ وچ تے اس ماں دی جنت اس پیو ولے اے گل سمجھ لیا، ابے دے نال سب اسی سامنے کھلو کے آنے ہیں، یہ جی ماں دیاں دعاواں نا بڑیاں دور تک قبول ہوندیاں نے۔ میں کہا کوئی ایک حدیث تے قرآن یا کوئی چیز اٹھا کے سانو دس دے کہ جتھے رب نے والدین دا ذکر کیتا ہے تے کلی ماں دا کیتا ہے تے پیو دا ذکر نہ کیتا، بلکہ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جے اگر تکنا چاہتے ہو کہ رب راضی ہے یا نہیں راضی، جناب میں نماز پڑھی، فجر ویلے آیا نہیں، تہجد پڑھی، تہجد تو پہلے صلاۃ توبہ پڑھ کے سنتا، لیکن پتہ نہیں کہ رب راضی ہے یا نہیں راضی ہے، حج کر کے آیا نہیں پتہ کہ رب راضی ہے یا نہیں راضی، میں 5 لاکھ زکات دیتی لیکن جناب پتہ نہیں کہ رب راضی ہے یا نہیں راضی، انج ہے؟ کوئی بندہ دس سے جی میں ایک عمل کیتا ہے کہ میں نے پتہ میرا رب راضی ہوگا، میں کہ کوئی نہیں، کوئی پتہ ہی نہیں کہ عمل کریے رب راضی ہو جائے، لیکن ایک عمل ہے جے میرے نبی نے فرمایا جے تکنا چاہتا ہے رب راضی ہے یا نہیں راضی، دیکھ اگر تیرا پیو تیرے تے راضی ہے تو سونا رب بھی تیرے تے راضی ہو جائے گا۔ یارو ایک گل سمجھا جے ماں پیو دی قدر کرنی ہے نا تو یکتا قدر کرے گا، کدے بھی یہ نہ سمجھا جے کہ یار اسا ماں دی عزت کرتے رہے تے ابے نو ڈنگراں والے کوٹھے چ رکھ چھڑا، ابا ویلی رہے تے اماں گھر رہے تے اسی بعد وچ آکھے جی بڑی خدمت کیتی ہے ماں دی جناب بخشے جاواں گے، ایک گل یاد رکھ ماں دی خدمت کیتی ہے بخشے جاواں گے تد جے قیامت دے دہاڑے رب نے اے نہ پوچھا کہ دس پیو دے نال کی سلوک کیتا ہے، رب نے تے اے نہیں نہ کہنا اے جی اماں دا فرما بردار ہے تے جان دیو خیر صلی ابے دی، نہ اوتھے پہلے ہی سوال ہونا دس ابے دے بارے چ تیرا کی خیال ہے؟ تو دوستو کوشش کریا جی انہاں دے نال انج دی محبت کرو، انج دا پیار کرو تے کدے بھی زندگی دے وچ نہ سانو انہاں ولوں اے اشارہ نہ لبے کہ پتر میں تیرے تے راضی نہیں، اے منہ نہ بھی نہ بولن تے انہاں دا انداز دا چھڑدا ہے کہ اے پتر تے راضی کوئی نہیں، لیکن ایک گل یاد رکھیا جی جس گھڑی اے تر گئے نا
اج جنہ دے ہیں نا میری گل توجہ نہ سنیا جی ایک گھڑی توڑ گئے تے قسمیں کدی نہ دوبارہ پڑھ کے تانوں نظر نہیں آنا. ایک 90 سال دے قریب دا بابا تے میں او دے نال ملاقات ہوئی نا تے گلاں کرتے کرتے بابا جی بڑا بڑا ماشاءاللہ گھر بھی تے سارے معمولات بھی تے میں کہ بابا جی اللہ پاک نے تہانوں بڑیاں نعمتاں دتیاں نے. بابا جی خوش ہو کے آندے اللہ دی قسم کر سب اللہ نے بڑیاں نعمتاں دتیاں نے. میں کہ ٹھیک ہے بابا جی تے گل کردے نا بابا جی دے اکھاں چ اتھرو آ گئے تے چٹی داڑھی تے بابا جی اکھاں چ اتھرو آئے نا تے میں کہ بابا جی کی گل ہے تے بابا آندا کر سب اللہ نے دتا بڑا ہے لیکن دل کردا اج کدی میرے ماں باپ زندہ ہوندے نے تے میں انہاں نوں دسدا دیکھو اللہ نے میرے تے کتنا کرم کیتا ہے. او یار سارے دکھ ایک پاسے لیکن ماں پیو دا دکھ بڈھے والے بھی بندے نوں بڑی تکلیف دیندا ہے. ایسا رشتہ ہی ہے پیارا جا یار. ایک دن میرے تے تیرے نبی دی بیٹی حضرت فاطمہ نے سویرے سویرے اٹھیاں تے گھر دے کام کرنا شروع کر دیتے. جناب سویرے سویرے سارا پوچھا لایا باری لائی ویلے ہو گئے. باچو حضرت علی نے آکھیا علی دیو کپڑے میں کپڑے بھی دھو دا. اشراق دا ٹائم ہے جناب حضرت علی نے تکیا فاطمہ سارے کام کر چھڈے نے. حضرت علی نے فرمایا فاطمہ کی گل ہے اج سویرے سویرے سارے کام مکا چھڈے نے. حضرت فاطمہ نے عرض کی کہ علی پاک پتہ کوئی نہیں اج تو بعد ملاقات ہوئی یا نہ ہوئی تے میں سوچیا ذرا جاندی جاندی گھر دے سارے کام نہ کر جاواں. اے میرے تیرے نبی دی بیٹی دا آخری دہاڑا زندگی دا کم کیتے سارے تے کم کرن تو بعد نہ حضرت علی نے ہاتھ پڑھ کے آکھا کہ فاطمہ بیٹھ جا. تھک گئی سویر دی لگی تے حضرت فاطمہ نے آکھا کہ علی میں گھر دی صفائی نہ کر جاواں. لوکی بعد وچ اے نہ آکھن کہ فاطمہ دا گھر ایویں گندا گندا چھڈ کے چلے گئی. حضرت علی نے فرمایا فاطمہ انج دیاں رکھیاں گلاں نہ کر. اے گلاں تے او لوگ کردے نے جنہاں چھڈ کے چلا جانا ہے. توجہ میرے وال رکھیا جی. اے گلاں تے او لوگ کردے نے جنہاں چھڈ کے تر جانا ہے. حضرت فاطمہ نے آکھیا علی پاک میں 3 وصیتاں کراں گی 3 نصیحتاں کراں گی. کوشش کریا جے میرے بعد انہاں تے عمل کریا جی. ایمان والے اگر دل دا لوتھرا جسم وچ رکھ دیو تے دل نال اے گلاں سنیا جے. حضرت فاطمہ نے فرمایا کہ علی جد میں دنیا تو تر جاواں نا تے میرے پتراں نوں کدی ماں دی کمی محسوس نہ ہون دے. حضرت علی نے جس گری یہ الفاظ سنے نا تے اکھاں چ اتھرو آ گئے تے سیدہ کائنات تے پہلے رو رہیاں سن. حضرت علی نے جب تک کیا نا سیدہ بھی رو رہی ہے حضرت علی بھی رو رہے تے فرمایا علی میں پہلے تینوں منع کیتا سی لیکن ہن اجازت دواں گی میرے بعد کسی عورت دے نال نکاح کر لئی لیکن ایک شرط تے کہ 29 دن اس بیوی کو رہی تے 30ویں رات اس بچیاں دے کول بھی آ کے رہی تاکہ انہاں نوں اے نہ لگے کہ ماں فاطمہ چلی گئی ہے تے سر تے ہاتھ رکھن والا کوئی نہیں. علی ایک رات انہاں پر آ کے گزاری. سامنے توجہ اس گھڑی حضرت مولا کائنات بھی رو رہے حضرت فاطمہ بھی رو رہی ہیں تے اینی دیر نوں دو شہزادے اندروں اٹھے تے باہر آ گئے. جس گھڑی تک نا ماں بھی رو رہی ہے تے پیو بھی رو رہا ہے تے پوچھا ابا جی کی گل ہے تے حضرت فاطمہ نے اتھرو صاف کر کے آکھیا پترو جاؤ ذرا نانے دے دربار تے حاضری دے کے آ جاؤ. ہن شہزادے گھروں نکلے نانے دے دربار تے. سامنے توجہ دل صاحب کی گلاں سنیا جے. ایک دو شہزادے نانے دے دربار تے گئے نا تے نانے دے دربار تے جا کے سلام کر کے بیان لگے نا تے آواز آئی حسن حسین اج نہ بہو. حسن حسین اج نہ بہو گھر واپس چلے جاؤ. نانا جی کیوں؟ فرمایا میری قبر تے سدا نظر آئے گی لیکن اج تو بعد ماں دا چہرہ نظر نہیں جے آنا. جاؤ ذرا گھر واپس چلے جاؤ جا کے ماں دے کول بیٹھ جاؤ. اج ماں دے نال میٹھیاں گلیاں کر لو. دونوں شہزادے واپس گھر آئے تے آ کے ماں دے کول بیٹھ گئے تے پوچھے اما جی کتھے جا رہے ہو؟ آکھیا پترو کتے نہیں جا رہی. آندے اما جی اج نانے نے آکھیا ماں دے نال آخری ویلا گزار لو. اج تو بعد ماں دا چہرہ نظر نہیں آنا. اما جی تساں کتھے جا رہے ہو کہ سانو اج تو بعد چہرہ نظر نہ آئے. تے سیدہ کائنات نے فرمایا کہ پترو ہن وقت جدائی آ گیا ہے. اما تہاڈے کولوں جان والی ہے تے شہزادہ بھی رو رہا ہے. حضرت امام حسن بھی رو رہے نے امام حسین بھی رو رہے نے. ایمان والو توجہ رکھیا جی. اسی امام حسن نے عرض کی اما سانو کدے سے ہارے چھڈ کے چلے ہو. اما جی دسو تے صحیح اگر حسن راتاں نوں روئے گا تے کون سینے لا کے آکھے گی کہ حسن پتر چپ کر جا ماں تیرے کول. امام حسین عرض کرتے نے اما جی اگر حسین دے پہنچ کنڈا چپ گیا تے دسو کون کڈے گا کون حسین کو گودی چھپائے گا. اما جی سانو کدے سہارے چھڈ کے جا رہے ہو. تے سیدہ کائنات نے فرمایا کہ پترو آج تو بعد ایک گل ذہن وچ رکھ لو موت آئے گی ماں پتر جدا ہو جائیں گے سارے رشتے جدا ہو جائیں گے. تے امام حسن نے آکھیا اما موت تے آئے سارے چلے جان لیکن ایک گل تے دسو جنہاں دی ماں تر جاندی ہے انہاں نوں عید دا بھی ملن کوئی نہیں آندا. اما جنہاں دی اما چلی جاندی ہے انہاں نوں شبراتا تے ملن کوئی نہیں آندا.
اما جنہ دی ماں چلی جاتی ہے انہاں نوں عیداں دے ہر نئے کپڑے کوئی نہیں پاندا اما جنہ دی ماں چلی جائے انہاں نوں سویرے شام تازیاں روٹیاں کوئی نہیں کھلاتا اما جنہ دی اما چلی جائے انہاں دے سر چ کنگھی کوئی نہیں باندا اما سانو کتے سہارے چھڈ کے جا رہے ہو تے سیدہ آمینہ دے پترا ایک گل یاد رکھیا جے اگر ماں فاطمہ جا رہی ہے تے علی دا ادب کریا جے اگر علی نو راضی کیتا رب تو ہانو بھی میرے نال جنت دا داخلہ عطا فرما چھوڑے گا تکبیر رسالت یا رسول اللہ غوثیہ یا غوثیہ یا تو میرے دوستو بزرگوں آج ہے نا تو قسم خدا کی ان کا ادب کر دوں میں آپ کو حقیقت بات بتا رہا ہوں اگر یہ چلے گئے نا ساری زندگی ٹکرے مارتے رہو گے کبھی ان کا پیار نہیں ملے گا جن کے چلے جاتے ہیں حقیقت ان کو پتا ہوتا ہے کہ ماں باپ کا رتبہ کیا ہوتا ہے ایک بابا رات کو 2 بجے ملا ظاہر بات سارے ہم بیانات کے لیے نکلتے رہتے راتوں کو لیٹ بھی آتے ہیں ایک بابا جی 2 بجے ملے تو عرض کی تھی بابا جی رات 2 بج گئے ٹھنڈی رات سردیاں دی دھند پئی ہے تساں گلی چ کی پہ کردے ہو تے بابا جی نے بڑے میٹھے الفاظ سے جواب دیتا آندا کاری صاحب پتر کام تے گیا ہے تے اوور ٹائم لان دیا ہے اے تک گھر نہیں آیا تے مینوں گھر چین نہیں آیا کہ پتر گلیاں چ سردیاں دی راتاں تے کلا ڈرے گا تے میں اونوں روڈ تے لین آ گیا میں کہ بابا جی اینی چٹی داڑھی ہو گئی تے ضعیف عمر ہو گئی تے نظر بھی کمزور ہے تے رات 2 بجے نے روڈ تے کھڑے ہو تو ہانو کوئی چور لٹ کے لے جائے تے پھر بابا جی اگر کسی نقصان پہنچا دیتا تے آندا کاری جی منو نقصان پہنچ جائے لیکن اللہ نہ کرے جو میرے پتر نو نقصان پہنچا تے جیڑی گھر بیٹھی جی وہ دا کلیجہ پھٹ جانا آندا کاری صاحب کہ میری چٹی داڑھی وال تکے آ جائے اج جے میری داڑھی دا سہارا ہے تے یہی میرا پتر نوجوان سہارا ہے میں کہ رات نو 2 بجے بابا گلیاں چ پھڑے تے آکھے پتر اے تک گھر نہیں آیا منو گھر سکون نہیں آندا تے نہ جانے پتر یاراں دے نال پیزا پارٹی کر رہا ہے یا پھر ماں پیو واسطے کما کے لے کے آ گیا اسی رات 12 بجے تک گھر نہ آئیے ایک اس میں سارے سو جاندے نے لیکن ایک ماں تے پیو ایسی ہستی جنہاں نوں کدی پتر دے بغیر آیا نیند نہیں آندی یہ حقیقت ہے اسی آنے ہیں کہ شاید پیو دا پیار نہیں پیو دا پیار کس میں تکیا ہے کسی وجہ تو کچھ دنہ تو نہ تقریباً میں تے میرے والد صاحب گھر رہے جیسا تقریباً ہفتہ ہو گیا والدہ سسٹر دے کول کسی وجہ تو گئیاں تے میں تے ابا جی گھر تو میں ہفتے بعد گجرا والے تو گھر آیا نا تو جمعے دا دہاڑا تے کل دی گل دسن لگا جمعے جڑا گزریا ہے میں ہفتے بعد گجرا والے تو واپسی آئے نا تے جمعہ پڑھا کے گھر آیا نا تے اگے کچن کھولی تے اگے بریانی پکی پئی تے میں بڑا حیران ہویا تے میں کہ امی ہوری آ تے نہیں گئے تے ابو نے پوچھا میں کہ ابو جی بریانی کنے پکائی ہے تے بڑا میٹھے الفاظ آکھیا پترا ہفتے بعد گھر آئے تے میرا دل کیتا میں تیرے واسطے پکا کے رکھا میرا پتر ہفتے بعد اج گھر آ گیا میں کہ انج دا پیار کتے ہور نہیں جے لبنا قسم خدا دی اسی نوجوان ابا جی بڑھے ہو گئے لیکن آج بھی آتے ہیں میں پتر دے شوق پورے کرا آج میں پترہ واسطے کچھ کر جاواں میں پترہ واسطے کچھ بنا چھڑا میں کہ اسی آنے ابا جی ساڈی جوانی ہے ساڈے خواب نے ساڈے خیال نے اور یاد جد گڑی میں آیا سا نا اس دنیا تے میرے ابے دی بھی وہ جوانی سی ابے نے اپنی کالی داڑھی تے نوجوان کمر ساڈے واسطے چٹی کر کے تے جھکا چھڈی کیوں میری کمر جھک دی ہے جھک جائے لیکن دنیا سامنے میرے پتر دا سٹیٹس نہ جھکے اج ماں پیو دا ادب کرو قسمیں تاڈے بارے نیاڑے ہو جان گے جڑا آندا نا میں ٹھیک ہے یار پیراں دے کول جانا چاہیے پیراں دی خدمت کرو لیکن ایک گل تے دسو پیر صاحب ساڈے کول آندے نے جدوں پیر صاحب گھر آن نا تے اسی منجی بھی نویں کڈنے ہاں اوتے چادر بھی نویں پانے ہاں سرہانہ بھی چنگا رکھنے ہاں پیر صاحب آئے لنگر بھی چنگا پکایا گھر بار صاف کیتا سب کچھ کیتا پیر صاحب جان لگے تے ہاتھ بھی چومے تے تھلے ہاتھ دے نوٹ بھی لا کے پیر صاحب دعا کرے آجے میں کہ قرآن حدیث وچ کتے حکم آیا کوئی بندہ من اٹھ کے دسے نا قاری صاحب آیا جے پیر دی اتنی خدمت کرنی میں کہ ایت نہیں آیا لیکن ایک آیا وہ بالوالدین احسان ماں پیو دے نال حسن سلوک کریا ہے ایسا او چھڈ دیتا جڑا رب فرمائے تے وہ جڑا اپنے دل وچ جانا نا پیر دی دعا کرو میں کہ کوئی حدیث دس کوئی قرآن دی آیت دس پیر دعا کرے تے قبول ہی قبول ہے پیر دی دعا رب قبول کرتا ہے ولیاں دی دعا رب قبول کرتا ہے لیکن میں کہتی ہوں ثبوت کو گل دس
کہ اگر پیر دعا کرے تو رب قبول کر لے تو سکو گے نہیں، تو میں کہا پھر اسی اونا پیرا والے چلیے کہ میرا نبی فرماتا ہے جس گھڑی ماں باپ نے دعا کی تھی ایک عرشہ نہ چلی جاتی ہے تے عرشہ نہ والے جس دعا کو قبول فرما لینا۔ اور ماں کو دا عدب تے احترام یار او سمجھے نا جنہاں دے توڑ گئے نے تے بعد میں لوڑ پہ ایک دے ہارے میرے تے تیرے نبی حرم دے وچ تشریف لائے نے تے حرم چ جوئی میرے تیرے نبی داخل ہوئے تے ابو جہل نے میرے تے تیرے نبی نو ماریا۔ بعض کتابوں والے لکھیا کہ سرکار دا خون نکلے، لیکن بعض نے کہا کہ صرف ماریا تے سرکار علیہ السلام جس گھڑی ابو جہل نے ماریا نا تے رونے لگ پہ تے روندے روندے خانہ کعبہ دے غلاف کو چلے گئے۔ جا کے میرے تیرے نبی نے خانہ کعبہ دا غلاف پڑھیا تے رونا شروع کر دیتا۔ اس گھڑی ایک لونڈی ایک غلامہ عورت کھڑی دیکھ رہی ہے تے اپنے مالک کا انتظار کر رہی ہے تے مالک کو دا کونے حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا چاچا۔ حضرت حمزہ شکار کر دے سن، شام نو شکار کر کے واپس آئے نا اثر دے ویلے جو سورج ڈلن والا سی تو لونڈی بڑی پریشان پھر رہی تو لگا کی گل ہے وہی بڑی پریشان ہے۔ وہ آندھی ہے کہ حمزہ آج نا ابو جہل نے تیرے نواسے محمد نو ماریا ہے تے محمد غلاف کعبہ پھڑ کے روتا بھی آئی تے حضرت حمزہ اسے گھڑی سواری تو اترے تے اپنے جا کے ابو جہل دے سر تے کمان ماری تے سر پار دیتا تے سر پار کے نا تے آ کے آقا کے کریم دے گول بہ گئے تے آ کے نا حضرت نبی پاک نو اپنے سینے نہ لا کے نا تے ایک گل لگی آکھیا محمد چپ کر جا میں تیرا بدلہ لے کے آ گیا ہوں۔ محمد چپ کر جا میں تیرا بدلہ لے کے، یہ تہانو چپ کر نہیں آکھیا، محمد چپ کر جا میں تہاڈا بدلہ لے کے آ گیا۔ تو میرے نبی نے بڑے دردناک الفاظ ارشاد فرمائے، فرمایا چاچا پیچھے ہٹ جا، چاچا پیچھے ہٹ جا۔ آج میں نے پتہ چلے آج اگر محمد دا باپ زندہ ہوندا نا تو محمد نو رونا نہ پیندا۔ چاچا تو سبیر تے شکار تے گیا ہے تو ہن شام ویلے آ کے کہنے کہ میں محمد تیرا بدلہ لے کے آ گیا۔ چاچا اگر آج میرا پیو زندہ ہوندا نا تو میں نو کدے بھی اثر دا ویلا نہ ڈیکنا پیندا۔ چاچا آج پیچھے ہو جا، محمد نو احساس ہو گیا ہے کاش آج محمد دی ماں زندہ ہوندی تے غلاف کعبہ پھڑ کے نہ روندا۔ چاچا محمد دی ماں ہوندی تے آدھی محمد آ میرے سینے لگ جا پترا رو نا ماتے نو دلاسا دے۔ چاچا اگر آج ماں زندہ ہوندی نا تے آدھی محمد اے میں غلاف کعبہ دی کٹھے لگ کے نہ رو، آ ماں دی گودی جس سے رکھ لے تنو دنیا دا سکون مل جائے، تنو دنیا دا چین مل جائے۔ آدھے چاچا آج پتہ چلے آئے اگر باپ مر جائے تو دنیا دی بادشاہیاں مک جاندی آنے، اگر باپ مر جائے نا تو دنیا دا سٹیٹس مک جاتا ہے۔ آدھے چاچا پیچھے ہو جا، آج ایک گل دا پتہ چلے آئے جب ماں مر جائے نا تو دکھ وڈان والا دنیا تے رہتا کوئی نہیں۔ اور یار اے وقت آج آ گیا ہے، میں اس بندے نو میرا یار ہے بڑے قریبی محلے چ بڑی عزت سی سارے کردے سن، 11-12 مہینے تو بعد میری ملاقات اودے نال ہوئی نا تے عام جے کپڑے پہ گلی چ گزرے میں کہ کی گل ہے؟ آندا بھائی 7 مہینے ہو گئے نے ابے نو مریا، ابا مریا نا تے سارے یار بیلی چھڈ گئے، اس سارے قرضے جننے بھی سن او کر کر کے تے چاچا ساڈے کول سب کچھ ہی کھو لیا تے ہن ساڈی اے حالت ہو گئی ہے۔ میں کہ دس تے صحیح سکھیا کیا؟ آندے ایک کوئی گل سکھی ہے جب تک باپ زندہ سی نا تے میں بادشاہاں والی زندگی گزارتا رہا، اج پیو تر گیا نا تے میری زندگی فقیرہ مالی ہو گئی۔ میں کہ یار سانو سچا درس دے گیا، سانو پکا درس دے گیا کہ زندگی وہی ہے جڑی ماں باپ دی خدمت وچ گزار لی جائے۔ میرے دوستوں میرے بزرگوں بڑی دفعہ آپ نے والدین کی شان سنی ہوگی، مختلف انداز میں سنی ہوگی، لیکن اپنے بھائی کی حیثیت سے، بیٹے پوتے کی حیثیت سے، جس رشتے سے بھی سمجھو، ایک میرا پیغام ایک میرا درد سمجھو۔ دنیا کا خطرہ مول لے لو لیکن والدین کی نافرمانی خطرہ مول نہ لے لو۔ سب کچھ کر دو لیکن کبھی ان کو ناراض نہ کرنا۔ دنیا پیچھے ہوتی ہے نا، چھوڑ کے جاتا چلا جائے، یار آندے نا یار تیرا ابا تنو ہر ویلے بلا کے لے جانا کھیڈن نہیں دیندا، آپ کو ٹھیک ہے یار میرا ابا جو ہے میں نے انہیں پالیا جو ہے، ہاں ان سردیاں نے نا جس کری میں ان سیالکوٹ مغرب دے ویلے سفر کر کے آئے نا تو میں اندر بیٹھا نا تے سال دور تک جانا نظر آ رہا سی، اینی سردی دے وچ تو میرے ذہن چ ایک خیال گم رہا سی، میں کہ یار میں تے ہن سردی آ کے بیٹھ گیا، لیکن جس کری اسی چھوٹے سا نا ابا سانو ایک کمبل چ لپیٹ کے تو دوجے کمبل دے تھلے لمے پا کے نا تے بوا بند کر کے جاندا سی پتر نو ٹھنڈ نہ لگے۔ اگے سنیا جی سانو کمبلاں چ لپیٹ کے بوا بند کر کے جان والا باہر جا کے ٹھنڈیاں اٹاں چکدا سی، ٹھنڈیاں ٹھنڈیاں مزدوریاں کر کے تے انہیں آکھیا ہے۔ میں ایک بابے نے پوچھا نا میں بابا جی تہاڈی پینشن بھی آندی ہے
تے جے تسی مائی بڈھا جو ہے تے پینشن ادھی دے وچ بھی گزارا ہو جاندا تسی ہجے بھی مزدوری کردے ہو آندا میری ادھی پینشن نال میرا تے میری گھر والی دا گزارا ہو جاندا ہے لیکن کاری صاحب بڈھی کمر تے اٹا ہون تاں چکنا میں چاہنا میں کما کے چلا جا کل میرے پتر نوں مصیبتاں نہ ہون تھانیاں پین ابے نے ساڈے واسطے اینا کچھ کیتا ہن سوچو اسی انہاں واسطے کی کیتا دوستو اج نیت کرو اور میری ایک عرضی سمجھ لو یار آج اگر سکون چاہتے ہو نا تو ایک عمل کرنا یہ نہ سمجھنا میں بادشاہ میں چودھری میں چیمہ چٹھا رانا راجپوت وہ یار میں نوجوان میری عزت میرا معاشرہ میرے بچے یہ فلانا فلانا نہیں جتنی بھی عمر کیوں نا ماں باپ زندہ ہے تو آج ایک کام کرو کام بلا کیا کرنا ہے جا کے باپ کے ہاتھ چومنا ماں کے قدم چومنا زندگی رہی نا پھر کبھی آیا تو پھر آپ سے پوچھوں گا بتا یار اس رات ماں کے پاؤں چوم کے باپ کے ہاتھ چوم کے سویا تھا اس سے زیادہ میٹھی کبھی پہلے نیند آئی تھی مجھے بتانا یار چوم کے آج سو کے دیکھ لینا اور آج کہنا ابا جی جو بھی سی ہو گیا ہون تو ہٹا پتر توڑیا مان کے چلے گا ابے نے نہیں کہنا جا میرے واسطے پراٹھو لے کے آ جا انہیں کہنا نانا پترا اگے تے راضی ہیں تو تے اگے بھی میری منن ہے میں کہ دنیا والے تانا مار دے تو میری فلانی نہیں مننی تو میری فلانی نہیں مننی اگر ماں پیو دے کول آ جائیے نا تے آندے پترا ہون آ گیا سینہ ہون بھی کھلا ہے آ سینے لگ جا رب تینوں جنت دیاں ٹھنڈیاں ہواواں نصیب کرے سارے ساڈا یار بیلی سجن ہوئے بلا کیا آندا ہے ساری گل دسن تو بعد نا آندا قبلہ عثمان بھائی نواں چوں 8 گلاں دا چھڑدا نام ہی نہیں دسدا کہ میرے برابر نہ ہو جائے میں کہ دنیا والے برابر نہیں آنے دیندے لیکن پتر نو پیو آندا ہے پترا تم میرے تو اونچا رتبہ پانا ہے میں کہ اے اوہی پیو ساری جوانی قربان کر کے آندا پترا تو میرے تو اتے جا میں سب کچھ تیرے تے وار چھڈا لیکن کم ایک کری مرن تو بعد میری قبر جا کے دعاواں ضرور کرے اسی تیار کیتا یا کوئی نہیں دنیا تے سب کچھ ہے لیکن اساں ایک چیز نہیں اپنے جدول دے وچ اپنے وقتاں دے وچ اپنی خواہشاں دے وچ اپنے پلاننگ دے وچ ایک چیز شامل کرو او کی ہے میں اپنی آخرت واسطے کچھ کام کر کے جانا اللہ مینوں تے تہانوں یار آخرت سنبھالن دی توفیق دے ایک آخری گل